جس طرح کہ ساڈے مسلمان بھراواں دے جیہڑی عید آ رہی اے اور رمضان شریف جیہڑا نا اوہ چل رہیا، تے ایسے طرح مطلب کہ رمضان شریف دی اسیں جیہڑی اے نا اوہ جیہڑے ساڈے مسلم بھرا نیں اوہناں واسطے سپیشل ڈسکاؤنٹ دتا اے کہ جیہڑا فی سوٹ جیہڑا اے اوہ جیہڑا ساڈا پرافٹ اے اوہ اسیں ختم کیتا تے 200 روپے جیہڑا ڈسکاؤنٹ جیہڑا ہر سوٹ تے جیہڑا اے نا اوہ اسیں دے رہے آں۔ ایہہ ساڈے مسلمان بھراواں جیہڑے وی عید تک ساڈی جیہڑی اے نا جاری رہے گی، تے جیہڑے وی دوست احباب نیں اوہ آ سکدے نیں، خریداری کر سکدے نیں۔ اور اس توں بعد جیہڑے جنہاں کول وچاریاں کول سکت نہیں اے قوت خرید دی، اسیں اوہنوں فری آف کاسٹ وی ایہہ سوٹ جیہڑی نا پرووائیڈ کر رہے آں۔ تے ایہہ ساڈا مطلب اسیں چاہ رہے آں کہ جس طرح کہ ایہہ رمضان شریف چل رہیا اے، ایہدے وچ اسیں وی اپنا کچھ بحیثیت اک انسانیت اسیں اپنا حصہ ملائیے اور لوکاں دی خوشیاں نوں دوبالا کرن واسطے اپنا رول ادا کریے۔ بیلیو، میں ہاں میاں آصف علی تے اج تہانوں پنجاب دی پہلی تحصیل صادق آباد، ضلع رحیم یار خان توں سابق MPA سیٹھ کانجی رام دے نال اک وڈی خبر دین لئی آیا۔ اوہناں دی کپڑے دی دکان آ جیہڑی سیٹھ کانجی رام دی، اوہناں نے عید دی خوشی دے موقع تے اوہدے اتے مسلمان جنے کسٹمرز آ اوہناں واسطے اک سپیشل ڈسکاؤنٹ the offer دتی آ۔ اوہ جاندے آں جی۔ کانجی رام صاحب، ایہہ جیہڑی تسیں آفر دتی اے، ایہدے بارے تھوڑا جیہا دسو۔ جی، سب توں پہلے تاں میں تہاڈا دھنواد کرنا، تہاڈا شکریہ ادا کرنا کہ تسیں ساڈے کول تشریف لے آئے او۔ اور جس طرح کہ ساڈے مسلمان بھراواں دے جیہڑی عید آ رہی اے اور رمضان شریف جیہڑا نا اوہ چل رہیا، تے ایسے طرح مطلب کہ رمضان شریف دی اسیں جیہڑی اے نا اوہ جیہڑے ساڈے مسلم بھرا نیں اوہناں واسطے سپیشل ڈسکاؤنٹ دتا اے کہ جیہڑا فی سوٹ جیہڑا اے اوہ جیہڑا ساڈا پرافٹ اے اوہ اسیں ختم کیتا تے 200 روپے جیہڑا ڈسکاؤنٹ جیہڑا ہر سوٹ تے جیہڑا اے نا اوہ اسیں دے رہے آں۔ ایہہ ساڈے مسلمان بھراواں جیہڑے وی عید تک ساڈی جیہڑی اے نا جاری رہے گی، تے جیہڑے وی دوست احباب نیں اوہ آ سکدے نیں، خریداری کر سکدے نیں۔ اور اس توں بعد جیہڑے جنہاں کول وچاریاں کول سکت نہیں اے قوت خرید دی، اسیں اوہنوں فری آف کاسٹ وی ایہہ سوٹ جیہڑی نا پرووائیڈ کر رہے آں۔ تے ایہہ ساڈا مطلب اسیں چاہ رہے آں کہ جس طرح کہ ایہہ رمضان شریف چل رہیا اے، ایہدے وچ اسیں وی اپنا کچھ بحیثیت اک انسانیت اسیں اپنا حصہ ملائیے اور لوکاں دی خوشیاں نوں دوبالا کرن واسطے اپنا رول ادا کریے۔ اچھا، ایتھے ہولی تے دیوالی یا کرسمس دے موقع تے وی جیہڑے آ دوسریاں ولوں وی دتی جاندی آ؟ جی، جس طرح کہ پنجاب گورنمنٹ اے، اوہناں نے جیہڑا نا ایہہ، کی نام اے، رمضان بازار لایا ہویا اے، دوسرے، کی نام اے، نگہبان جیہڑا پروگرام چل رہیا، جیہڑے لوک، جیہڑے غریب لوک نیں، اوہناں دی افطاری واسطے، اس چیزاں نوں ساریاں نوں دیکھدے ہوئے حکومت پنجاب دا اسیں وی اک اس حصہ بنن دے وچ اسیں اپنا رول ادا کر رہے آں بھئی اسیں وی لوکاں نوں کچھ سہولت دئیے تاکہ اوہ ساڈی اس سہولت توں مستفید ہو سکن تے لوک، غریب آدمی جیہڑے نیں، اوہناں نوں کوئی بینیفٹ ملے مطلب۔ واہ، نہیں، ایہہ بڑی زبردست تہاڈی۔ اچھا، ایہہ دسو کہ ایتھے اپنا جیہڑا ایریا بہاولپور ڈویژن، ایہدے وچ کنا ہندو آبادی موجود آ؟ ایہہ تاں تقریباً ڈویژن بہاولپور توں 3.5 لکھ جیہڑی اے نا، اوہ رجسٹرڈ جیہڑے نیں اوہ پلس نیں۔ آبادی جیہڑی اے اوہ تاں 5 لکھ توں وی، 6 لکھ توں وی ابو اے مطلب۔ اچھا۔ تے اس طرح لیکن زیادہ جیہڑی اے اوہ ڈویژن بہاولپور ڈویژن دے وچ ڈسٹرکٹ بہاولپور، ڈسٹرکٹ بہاولنگر تے ڈسٹرکٹ رحیم یار خان، لیکن سب توں سر فہرست جیہڑی اے اوہ جیہڑی اے ڈسٹرکٹ رحیم یار خان اے، اور ڈسٹرکٹ رحیم یار خان دے وچ 3.5 لکھ توں ابو اے صرف ڈسٹرکٹ دے وچ۔ اچھا، صرف ڈسٹرکٹ رحیم یار خان 3.5 لکھ توں ابو اے۔ اچھا، جدوں ہولی دیوالی آندی اے، ایہناں لئی باقی جیہڑے گورنمنٹ ولوں، باقی تاجراں ولوں، باقی لوکاں ولوں وی کوئی ایویں دی سپیشل جیہڑے ہے؟ جی بالکل، جس طرح جو تہواراں دا، ہولی اور دیوالی دا تاں اور ایسٹر دا، یعنی کہ جیہڑا ساڈے کرسچن بھراواں دا یا کرسمس اے، اس دے اتے سہولت بازار لگدے نیں، جیہڑے حکومت پنجاب ولوں وی لگدے نیں، اوہ وی اوتھے سپیشل ڈسکاؤنٹ ہوندی اے تے تاکہ لوک اس توں مستفید ہو سکن تے اوہناں نوں اس سہولت توں اوہ فائدہ حاصل اٹھا سکن۔ اچھا۔ آ دیکھو جی، ایہہ بڑی اک اہم گل آ کہ لوکاں لئی، اچھا، روٹین چ ایہہ ہوندا کہ جدوں وی آندی آ ہولی، دیوالی یا کرسمس، ایسٹر، تے گورنمنٹ ولوں وی یا مختلف جیہڑے لوکاں ولوں اوہناں لئی لایا جاندا وا ڈسکاؤنٹ دے اتے، بچت دے اتے یا سیل یا قیمت گھٹ کر کے۔ ایہہ پہلی واری ایسا ہو رہیا کہ عید دے موقع تے وی۔ اچھا، ویسے عید دے اتے بڑی اک ہاسے والی گل آ، کہیا جاندا کہ پوری دنیا دے وچ شیواں سستیاں ہو جاندیاں، پر پاکستان ساڈا ایسا ملک آ، ماشاءاللہ، ماشاءاللہ، ظاہر ہر گل تے کہنا پیندا، ویسے ایہہ گل ہے تے نہیں ماشاءاللہ کہن والی، کہ ایتھے قیمتاں جیہڑیاں ہوندیاں وا اوہ 8 دن پہلے ودھا دئی دیاں تے عید توں اک دن پہلے فیر گھٹدیاں ہوندیاں۔ پر ایہہ بڑی اچھی گل آ۔ کانجی رام صاحب ایہہ مسلم لیگ نون ولوں MPA وی رہ چکے آ مائنارٹیز دے، اوہناں نے بڑے کم کرائے اس دور چ وی۔ اور بلکہ اک یاد آ گیا، چلو اوہ وی گل وچ ای کر دئیے، تسیں ایہہ جیہڑا علاج والا کم کرایا سی، جی، جی۔ ایہہ کنے لوکاں دا علاج تسیں انڈیا توں کرا کے دتا سی؟ ایہہ 10 لوک سن۔ بہاولپور توں وی آئے سی، لاہور توں وی آئے سی، سیالکوٹ توں، جہلم توں وی آئے سی، رحیم یار خان توں وی آئے سی۔ تے اس وقت ساڈے پاکستان دے وچ جیہڑی ہے نا، لیور دے یا اس طرح دی ٹرانسپلانٹ دی سہولت جیہڑے ساڈے علاج پاکستان چ نہیں سی ہوندا، سانوں بیرون ممالک توں جیہڑا نا علاج واسطے رجوع کرنا پیندا سی۔ تے اس سلسلے دے وچ اسیں 10 ایسے پیشنٹ سی جنہاں نوں بیرون ممالک بھیجیا اور پاکستان مسلم لیگ نون the government دے تعاون نال، اور اوہ وچارے اوتھے گئے، اوتھے 4-4 مہینے، 3-3 مہینے رہے، علاج کرا کے واپس آئے۔ اور بڑی خوش قسمتی آلی گل ہے کہ اللہ پاک نے اوہناں دی لمبی عمر کرے، اج اوہ بالکل صحیح سلامت نیں، اپنی زندگی کر رہے نیں، بسر کر رہے نیں۔ اور اس نوں مدنظر رکھدے ہوئے ساڈے میاں محمد شہباز شریف صاحب اس ٹائم چیف منسٹر سی، اوہناں نوں دیکھدے ہوئے پکلی دے نام توں لاہور دے وچ بہت اک اچھا ہاسپٹل جیہڑا نا تعمیرات کراتا ہے، اور جیہڑا اوہ سہولتاں جیہڑے اوتھے اس ٹائم نہیں سی موجود، اج اللہ دے فضل نال اوہ تمام سہولتاں جیہڑیاں اس ہاسپٹل پکلی دے وچ موجود نیں اور اوہناں دے PKLI، بالکل، اچھا۔ ٹھیک ہے۔ تے اک پر ہیڈ اوہ کنا کو خرچہ آ رہیا سیگا؟ اس ٹائم تقریباً 50 توں لے کے تے 70-75 لکھ روپے دا خرچہ آ رہیا سی۔ 50 توں 70-75۔ ہاں جی، سارا گورنمنٹ آف پاکستان جو پنجاب نے جیہڑا تسیں گورنمنٹ آف پنجاب توں کرایا۔ اچھا، ایہہ دسو کہ اوہدے وچ سارے لوک جیہڑے سیگے، اوہ ہندو برادری توں سیگے یا باقی؟ نہیں، مکس سی، مسلم وی سی، ہندو وی سی اور کرسچن وی سی۔ اچھا۔ اس طرح اوور آل مطلب کہ اچھا، یعنی تسیں ساریاں نوں شامل کیتا۔ چلو جی، آہ دیکھو، ایہہ اک بڑی اہم گل اے جیہڑی میں، تسیں اک پاسے دیکھو کہ عید دے اتے اوہناں دا ڈسکاؤنٹ لانا، فیر اوہ جیہڑا پہلا واقعہ جیہڑا تہانوں میں دس رہیا کہ جدوں علاج باہروں کرا کے دتا۔ اچھا، اک فیملی نوں میں وی جاندا واں۔ اس بچی نال جدوں میری گل ہوئی تے اوہنے اسے حوالے نال ہی ہو رہی سی، علاج دے حوالے نال، تے اوہنے دسیا کہ ایہہ سب میں جاندی ہاں تہانوں تے اسیں تہاڈے کول ہی رہندے ہاں۔ میں بڑا حیران ہویا تے میں کہیا وی کہ تسیں، تے اودوں پتہ لگیا مینوں کہ جی کانجی رام صاحب ایہہ کروا رہے آ اور ایہناں نے بلا تمیز، بلا لحاظ مسلک، مذہب، برادری، سب دا علاج وی کرایا اور اوسے سلسلے نوں ایہناں نے اگے جاری رکھیا ہویا۔ تے ایویں دے لوک آ جیہڑے، ایہہ مثال آ، ایہہ قابل تقلید لوک آ۔ باقی لوکاں نوں وی ایہناں توں انسپائریشن لینی چاہیدی اے تے ایویں دے کم کرنے چاہیدے آ۔